علي داو، السلام عليكم. علي دا بريتو. بڑا تو ہے ڈیفائن کر گئے داسن کا لوگ بریتو کہہ دار تو ہے شاو پشاو میری کالج کی اور کو میں چیر داس دیو بریتے بریتے دی تڑی رکھی دے او سنگ دے شکل سنگ دے تو بریت بغیر سنگ دے شکل کی سنگ دے نور بریت پوزے سنگ وا پوزا او پوزے سنگ وا خالی دا خالی لگ دیا رنگ وہ السلام علیکم ستار بھائی، تول تو سلام ہو کر السلام علیکم سنگا چلے جا ہمارا یوٹیوب چینل لے رہا سبسکرائب کری ڈاکٹر بیدا کیمرہ السلام علیکم و رحمۃ اللہ وبرکاتہ لازم خالد ڈرائیور دے دومرا نائس سڑے دے دومرا نائس سڑے دے کلچ بس تخل کو بریت تا بولی بل سکارے بس اس کو انتظار کو آگا کسان روان دی بیا بھائی انشاءاللہ زی